السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ دوستو، دکھاں نوں کر دیو دور تے غمیاں نوں کر دیو دور، پریشانیاں تے دکھ مصیبتاں تہاڈیاں کر دیاں گے دور، کیونکہ آ گیا مٹھا۔ اگر تسیں چاہندے او کہ تہاڈی لائف دے وچ کوئی ٹینشن نہ ہووے، کوئی مصیبت نہ ہووے، کوئی پریشانی نہ ہووے، تسیں ہسدے کھیلدے رہوو تے تسیں جڑے رہنا سجاد جانی آفیشل دے نال۔ اج میں آیا واں بڑی ڈیسنٹ کالونی دے وچ، کیونکہ میں اپنے واسطے نا، تسیں لوکاں نے دعاواں کر کر کے، پیار کر کر کے، سپورٹ کر کر کے ساڈی ٹیم نوں بنا دتا وا اک بڑی اچھی ٹیم۔ تے میں اپنی ٹیم واسطے کوٹھی لینی سیگی تے سٹوڈیو دی جگہ ویکھنی سیگی۔ نالے اوہ جگہ ویکھاں گے، نالے کو لوکاں نال ہلا گلا کریں گے۔ تہانوں پتہ اسی جتھے وی جائی دا، روٹی کھان وی جائیے، نہر تے نہاؤن وی جائیے، دوانا لے کے نا، اسی اپنا شو ضرور کری دا وا۔ ہر گل بات اسی عوام دے نال شیئر کری دی آ۔ تے میں دیکھدا ہن آپاں ایتھے نالے شو کراں گے، نالے اپنے واسطے جگہ ویکھاں گے۔ گھٹو گھٹ 10 مرلے جگہ تے آپاں لینی لینی آ۔ اوہ تسیں پچھے دیکھ رہے او کہ پچھے واہوا لوکاں دا رش وا، نالے لوکاں کول انفارمیشن لواں گے اس کالونی دے بارے کہ اسی ایتھے جگہ لینی تے نالے آپاں اوہناں نال ہلا گلا کراں گے، نالے شغل میلہ کراں گے، پیار محبت دیاں گلاں کراں گے۔ صحیح نئیں ناظرین؟ تسیں میرے نال آؤنا۔ السلام علیکم بھائی جان۔ نام کی بھا جی تہاڈا؟ اعظم۔ اعظم بھائی، ماشاءاللہ بڑا پیارا نام آ تہاڈا۔ تہانوں ماشاءاللہ پتہ سی میرے پیارے بھائی کیمرہ لگا وا، میں مائیک پھڑیا وا، تسیں وچوں دی سائیکل لنگھا لیا۔ ایہہ غلطی نئیں کیتی تسیں؟ ہاں جی، کیتی۔ تے ہن تہانوں ایہدا جرمانہ بھرنا پینا۔ کی جرمانہ؟ جرمانہ ہے کہ تسیں مینوں اوہ چوک تک لاہ کے آؤ گے۔ ٹھیک ہے جی۔ ایہہ تیل پورا وا ایہدے چ؟ تیل ایتھے پیندا ای نئیں۔ آہ شاپر چ کی آ؟ شاپر چ کپڑے۔ ایہہ کیہدے آ؟ اپنے نیں۔ کم کاہدا کردے او تسیں؟ سلائی دا۔ سلائی یعنی کپڑے سٹچ کردا؟ ہاں جی۔ مینوں تاں لگدا پیارے بھائی توں کپڑے دھونا وا۔ اوہ تسیں جو مرضی سمجھی جاؤ۔ پڑھدا وی ہے کہ نئیں؟ نئیں۔ کنیاں پڑھیا؟ تن۔ چل فیر توں مینوں لاہ کے آ ذرا۔ چل آ، مائیک پھڑ لیں گا کہ نئیں؟ پھڑ لینے۔ نئیں توں رہن دے۔ میں اوہنوں دس دینا وا کیں نوں جانا وا۔ اچھا لے میرے پیارے بھائی، لوکیشن آن کر لا تے توں مینوں اوہ گھنٹہ گھر کول لاہ کے آؤنا ای۔ بس ٹھیک ہے۔ بس ٹھیک نئیں، تینوں پتہ گھنٹہ گھر کتھے آ؟ ہاں جی۔ گھنٹے دا سفر آ ایتھوں۔ گھنٹے نوں کوئی نئیں، 1.5 گھنٹہ لگ جائے گا۔ چل شہزادہ لگا، چل آ میرا بھائی۔ چلو جی۔ او دھیان نال اوئے، او مینوں سٹ نہ دئیں۔ میں ہوں ڈال دیکھ لو۔ توں میرا فیر سائیکل ول توجہ دے زیادہ۔ پیارے ویرے، تیرا بہت شکریہ، thank you, توں مینوں ایتھے لاہیا۔ تے کنے پیسے تیرے؟ توں کیہڑا میرے کول بھلے کھادے نیں؟ ٹھیک ہے بھان، بہت شکریہ، thank you, بہت مہربانی تہاڈی۔ ٹھیک۔ نیکی دا زمانہ ای نئیں، اوہنے نیکی کیتی ہے تے اگوں جگت وی کیتی آ۔ لو ناظرین، مینوں ہن ایہہ نئیں سمجھ آؤندی کہ پہلے آپاں جگہ دیکھیے کہ اچھا، اوہ کنے کریکٹر وا، تے میں اگر اوتھے جا کے کوئی شوخی کیتی نا، کوئی جگت کیتی یا کوئی ایویں بلا وجہ ای، تے اوہناں دے جگاٹھے ویکھو تے اوہناں دے وڈھ ویکھو، اوہناں دے تسیں وڈھ ویکھنے کڈے کڈے آ۔ تے جے اوہ، اچھا بھائی سیلفیاں لین ڈئے، میرے خیال ٹک ٹاک والے منڈے آ ایہہ۔ چلیے نا ناظرین اوتھے، جے پے گئیاں مینوں چھڈا لینا تے تسیں میرے نال رہنا۔ آؤ ذرا۔ بھائی تسیں ایتھے کی کر رہے او؟ اسیں ایتھے بھائی دوستاں نوں ملن آئے۔ دوست کتھے گئے؟ فوت کیتے گئے۔ فوت کون ہویا؟ اوہناں دا ضمیر فوت ہویا۔ ضمیر فوت ہو گیا؟ ہاں جی۔ نئیں، تسیں تنوں دوست او نا؟ ہاں جی۔ بھا جی، تسیں ایدھر آؤ، مینوں تنگی ہون ڈئی تھوڑی جیہی۔ نئیں، تہاڈا مسئلہ ایتھے کوئی رہائش آ یا واقعی تسیں دسو یا کہ ایس رات نوں آ کے تسیں تصویراں کھچن ڈئے اینے ٹائم نوں؟ ہاں جی۔ تہانوں ہور کوئی بھا جی کم شم نئیں؟ نئیں جی نئیں، اسیں تے رابطہ کیتا سی، رابطہ کر کے آئے۔ بھا جی، اک گل کہواں، غصہ تاں نئیں کرو گے؟ ہاں جی۔ ماشاءاللہ تہاڈی باڈی لینگویج ہر شے اوکے، لیکن تہاڈا منہ بڑا پرنالے ورگا وا۔ ایہہ اللہ پاک دی رحمت ہے جی، اوہناں نے دتا ہے۔ اچھا۔ تے مینوں بڑا ایہتے ناز آ۔ اس منہ تے وی ناز آ؟ ہاں جی۔ اچھا، میں اک دیکھیا، تسیں لائن دے وچ ایداں کھلوتے ہووے نا، ہاں جی۔ تہاڈا منہ ایں باہر ہوندا۔ اکثر یار دوست روٹی کھاندے ہون نا، جی جی۔ جدوں بل دین دی واری ہوندی، تہاڈے ورگا منڈا اٹھ کے ایویں ویسن نال چل جاندا ہتھ دھون، جداں کہ پیسے مینوں دینے پئے۔ نئیں، مطلب تسیں ایہہ ماشاءاللہ بھائی دا کڈا پنڈا وا، کڈا جگاٹ وا۔ ایہہ دیکھو، لگدا بچپن چ ایہنے گیم وی کیتی ہے تے موبائل اوہ چھوٹا رکھیا چھئیاں چھئیاں والا۔ ایہہ وی موبائل اوہناں دا نا۔ ہیں؟ ایہہ میں چھوٹا بھائی، ایہہ موبائل اوہناں دا سی۔ نئیں، تسیں بڑا سلو بولن ڈئے آ، گھر دس کے نئیں آئے؟ نئیں، نئیں، نئیں۔ بالکل نئیں دسیا۔ تے بھا جی، تسیں ذرا ایدھر آؤ بھا جی۔ تسیں ماڈلنگ کردے او؟ نہیں بھائی۔ میرے کو رہن دے، میں مطلب کی گل؟ وہ آپ پکڑ لیں میری۔ اچھا۔ جی۔ نئیں، تسیں ماڈلنگ کردے او؟ نہیں بھائی، ٹرائی کر رہا ہوں۔ تسیں ماشاءاللہ نا ساریاں چوں خوبصورت او یار۔ مہربانی سر، thank you. مینوں خوشی ہوئی کہ یار میرے نال وی کوئی خوبصورت مینوں ٹکریا۔ اچھا جی۔ ایہنے مطلب شام نوں کاہتوں لائی اے؟ بھائی جان، شام کو لگاؤں گا، رات ٹائم تو نہیں لگاؤں گا، پھر بلی میں بجوں گا نا۔ بلی میں بجو گے؟ رات ٹائم بلی ہی پھر رہی ہوتی ہے۔ نئیں نئیں، تہاڈا ایہہ منہ کاہتوں، مینوں دسو صحیح وا۔ ایہہ رب نے بنایا جی۔ اوہ تاں مینوں وی پتہ رب نے بنایا وا، لیکن تہانوں کچھ آپ وی سوچ کے باہر نکلنا چاہیدا نا۔ نئیں، میں اینا نئیں سی سوچیا کہ اینی ہونی آ۔ اگر تسیں باؤلر ہوندے نا، باؤلر ہوندے، ہاں جی۔ تہاڈا کدی پیر دا نو بال نئیں سی ہونا، تہاڈا ہمیشہ منہ دا نو بال ہونا سی۔ کہ تہاڈا منہ لین توں باہر آ۔ نشست بدل لو۔ نہیں، تسیں مینوں دسو نا، اکثر یار دوست ہوندے نیں، اک لیول ہوندا یاراں دوستاں دا کہ یار اسیں کدی کوئی ٹینشن نہیں لئی۔ میں جنہاں دا مریض مریا، جنہاں دا ضمیر مریا نا، میں ذرا اوہناں دا افسوس کر آیا واں۔ لو جی، اوہ تہاڈا یار تے گیا بھج۔ کوئی بات۔ ہن تسیں دو میرے کول کھلوتے رہنا جد تک مینوں تسیں انفارمیشن دینی تھوڑی اس کالونی دے بارے، اس ٹاؤن دے بارے، کہ یار جیہڑا ایہہ ٹاؤن آ، کالونی آ۔ ہاں جی، بتائیں ذرا۔ میں چاہندا واں کہ سانوں نا اس ٹاؤن دے وچ، اس کالونی دے وچ کوئی 10 کو مرلے دا، جیہڑی 10 کو مرلے دی کوٹھی ٹائپ نا، اوہ سانوں لبھ جے۔ اسیں اپنا سٹوڈیو وی بناؤنا وا تے آن جان واسطے، شوآں واسطے نا، چل کرن واسطے سانوں جگہ چاہیدی۔ تے ہے کوئی اپنا ایتھے واقف؟ تہانوں گھر چ دوجی وار نہان نہیں دیندے ہیں، تے تسیں پلاٹ ایڈا وڈا کی کرنا لے کے؟ ناظرین، گل اوہی ہے کہ دیکھو نا وی تسیں ڈیسنٹ ایریا دے وچ چل جاؤ نا، فیصل آباد دے وچ، کسے وڈی کالونی چ وی چل جاؤ، دفتراں وچ چل جاؤ، بینک دے وچ وی چل جاؤ، جگت لازمی۔ ہن اوہناں نوں میں کہیا کہ یار مینوں 10 مرلے دا پلاٹ چاہیدا، کوئی کہندے تہانوں کوئی دوجی واری گھر نہاؤن نہیں دیندا ہے۔ تہاڈی ایتھے رہائش آ یا مطلب ویسے تسیں کار دے نال سیلفیاں لین ڈئے آ؟ نہیں نہیں، ایہہ رہائش اپنی اوہ کار نال ای نا۔ اوہ بہت بھلے وقت ای ماڑے بندے نوں ونڈ تی ہوئی، ہن ویسے ویکھن آیا اوہناں نوں کہ صحیح ہے۔ تے باقی، ہیں؟ وراثت میں چڑھ گئی۔ چڑھ گئی۔ آ بھائی پھڑیا ای ہے۔ وراثت میں چڑھ گئی ہے نا۔ وہ کہہ رہے کار بہت زیادہ پرانے وقتوں کی تھی۔ بھا جی، تسیں نا لہٰذا مینوں تسیں ایتھے، میں نیکسٹ ویک جدوں آواں نا، تے تسیں میرے واسطے نا جگہ دا ارینج کر کے رکھنا، مطلب 10 کو مرلے سانوں جگہ چاہیدی آ۔ ٹھیک ہے۔ تے کوشش کرنا کہ سستی اور سولی۔ ایک مرلہ کھینچ کے بڑا کرنا، وہ والی جگہ؟ نہیں نہیں، وہ والی جگہ۔ ایک مرلے والی ختم ہو گئی، 10 مرلے چاہیے۔ 10 مرلے جگہ چاہیدی، تسیں مینوں لے کے دینی، ٹھیک ہے بھا جی؟ بہت بہت شکریہ بھا جی تہاڈا، لو you میری جان۔ کوئی غلطی گستاخی ہوئی ہووے نا، منگو معافی۔ نہیں نہیں، کوئی بات نہیں، وہ میں مانگ چکا ہوں۔ نہیں، تسیں ماشاءاللہ بہت اچھیاں گلاں کیتیاں اور مینوں تہاڈیاں گلاں دا بڑا مزہ آیا۔ جینوئن بات اس طرح ہی ہونا چاہیدا کہ یار اسیں وی جسٹ نا فن کریدا عوام واسطے۔ حالانکہ ناظرین، تہانوں میں گل دساں، میری جینوئن طبیعت بہت خراب سیگی تے لیکن فیر وی میں کہیا یار شو ضرور کرنا۔ ہر کامیڈین دا نا کوئی نہ کوئی سلسلہ ہوندا کہ نہیں یار اوہدا کی نظام بیک اپ تے نا، لیکن اوہ عوام نوں ہسان واسطے بہت کجھ کردا وا۔ تے مینوں اک تسیں گل دسنا، جیہڑے تہاڈے نال ایتھے چار پنج دوست سیگے، اوہ پرے جا کے بہہ گئے آ۔ ہاں جی، بالکل، ہاں، چلیے، سانوں اوہناں کول چھڈ کے آئیے، اوہناں کول پچھو کہ کیوں حرکت کیتی، ضمیر کیوں ماریا اپنا؟ نہیں، ضمیر تے ماریا ہویا، اک نے تاں کس طرح دا کرتا پایا سیگا۔ اوہ اک نے آ، اوہ زیادہ ہی فوکس آ، پی کے فلم نہیں نا، یلو کلر، فوکس دور سے۔ میرے نال جانا، توں کہنا اپنے دوست دا دسنا وا۔ ٹھیک ہو گیا۔ اوہ میری تعریف ہی کری جانی بلا وجہ توں۔ بریانی ملوگی؟ نہیں، بریانی کاہتوں ملنی؟ اللہ معافی، چلیس۔ تے تعریف ایویں کری جاواں؟ بھرا نہیں میرا۔ تے فیر آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، تسیں ایہہ دسنا وا کہ، اک منٹ، تسیں ایہہ دسنا کہ تسیں اوتھوں دیکھ کے دوڑے کاہتوں؟ ایسے ہی، ویسے فون آیا تھا ایک، تو وہ سننے کے لیے آئے تھے سائیڈ پہ۔ اچھا، فون کیہدا آیا سیگا؟ ہیں، گھر سے۔ وہ تو ٹھیک ہو گیا، گھر سے فون آ گیا، لیکن اس طرح ویکھ کے دوڑ جانا۔ میں کہندا یار دوستو، اک سیکنڈ میں آیا، تھوڑا سائیڈ تے ہو جائیدا، فون سن کے فیر واپس آئیدا۔ توں چار پنج دوست نال لیا کے۔ نہیں نہیں، وہ میرے ساتھ ہی آ گئے، میرے دوست ہیں نا۔ جن کو چاراں پنجاں دا اکٹھا، تینوں کلے نوں آ گیا فون۔ میں کہیا تسیں ذرا گل شل کر رہے ہو، میں سائیڈ تے آ جاؤں۔ بھا جی، پتہ کی گل آ؟ کی گل آ؟ یقین کرو، ڈر لگ گیا سی تہاڈے توں۔ تسیں آئے ہی ایداں۔ نہیں، تسیں ایڈا پیلا کرتا، مطلب سارا کجھ ہی اینا پیلا پایا، کی وجہ کی آ؟ ویسے ہی، پریس ہی یہ ہوا تھا۔ پریس ہی یہ ہوا تھا۔ نہیں، پریس تو یہ نہیں ہوا تھا، دوروں ایداں لگدا وی تینوں یرقان ہویا۔ توں لمبیاں لمبیاں ڈنڈیاں جیہیاں وی پا نا گل چ۔ ہاں، ٹھیک ہو گیا۔ نہیں، تسیں سمجھاؤندے نہیں اپنے یار دوست نوں، یار، ایداں دے کپڑے نہیں پائی دے ہوندے۔ بھائی، میں سمجھایا سی، پایا لال سی، پیلا ہو گیا رنگ، میں کی کراں؟ تہاڈے کھلون دا اثر آ بھائی۔ مثلاً تسیں مینوں دسنا پیارے بھائی، تہاڈی جھمبل پارٹی آ وی ایداں سوٹ پایا؟ نہیں۔ فیر؟ ویسے ہی میرا دل کر رہا تھا، میں نے پہن لیا۔ دل تے یار تیرا کردا رہے گا، لیکن باقی لوکاں نوں آوازار نہ کر۔ ایہہ دیکھ تاں سہی، اللہ معافی دے۔ لوگ کس طرح آوازار ہو رہے ہیں؟ ایہدا لگدا زردہ خراب ہویا، اللہ معافی دے۔ چلو، کوئی گل نہیں۔ کڑھی ملی اے پنڈے تے یار۔ تہاڈے ورگے بچے نا سوہنی پینٹ شرٹ پا کے، ایہہ سوہنا پرفیوم شرفیوم لا کے نا، تے نال دے نوں کہن ڈئے ہونے، "یار کال تے کڈھائیں۔" تہاڈے ورگے گٹر چوں نکلدے برسات دے موسم چ، تھلے ہیٹ دی وجہ توں۔ او توں میرے نال آ، توں چنگا کم پھڑیا وا۔ تہاڈے ورگے نا گٹر دے وچ یو ایس بی رکھ کے کہن گے، "میں نواں ڈیٹا کرن ڈیا واں۔" لو جی، ایہہ بھائی نوں پچھو کہ سچ سچ بولے تے دند کیوں ٹٹا ایہدا اگلا۔ آہ والا؟ ہاں جی، اوہ ویکھو نا۔ دسو جی، تہاڈا دند کیوں ٹٹا؟ میں بھا جی پین گیا ددھ دی بوتل، دوست سی اوہ ددھ والا، میں اوہنوں کہیا ددھ دی بوتل دے، ددھ دی بوتل پیتی، اینڈ تے رڑ گئی گری۔ گری، ہن میں گری بدام اوہدے چ ہوندی نا، ددھ، ہاں جی۔ میں نا اوہ گری دو تن واری کیتی ایس طرح اپنے منہ دے نال لگائی، اوہ گری آئی نہیں۔ اینی دیر نوں ہی اوہ دوست آیا، اوہنے انج کر کے بوتل پھڑی، کہندا، "شیخ صاحب، ایہہ کیہڑی گل آ؟ گری ہونی آئی۔" اوہنے انج ہتھ ماریا، میرا دند ٹٹ گیا۔ میں اوہنوں فوری ہتھ رکھ لیا، میرا دند ٹٹ گیا۔ میں اوہنوں کہہ رہیا، "ایہہ دند ٹٹ گیا"، اوہ کہہ رہیا گری آ۔ اوہ مننے ای نا، صبر کر گیا بھا جی، کی گل آ کہ زیادتی جان کے کیتی ہوندی، فیر میں وی تاں۔ دند ٹٹ کے اندر چلا گیا تے اوہ کہن ڈیا دند نہیں ٹٹا، گری آ۔ گری آ۔ حقیقت ایداں ہویا مانی، اب ہویا ای ایداں۔ لو بھا جی، تسیں میری گل سنو، میرا اوہی فیر سوال تہاڈے اگے کہ تسیں لاؤنی اے ریس، تسیں دوواں بھراواں نے لا کے نا اوہ اینڈ والے درخت نوں ہتھ، میں تہانوں دیواں گا، جیہڑا پہلے آ گیا اوہنوں روپیہ 500 انعام دیاں گے، ٹھیک اے جی؟ ڈن ہو گیا، دوڑنا نہیں۔ ہاں، ایتھے آؤ۔ دوویں بھرا ایتھے آؤ ذرا۔ ایہہ ایدھر نوں۔ ایتھے آہ نکر۔ آہ نکر والا۔ اوہ نکر والا درخت، اوہنوں ہتھ لا کے آؤنا وا۔ کنے دئیں گا؟ 500 روپیہ انعام۔ پکی گل آ؟ میں کہندا دوڑنا نہیں۔ اوہ تسیں دوڑنا وا۔ نہیں، پیسے دے کے جانی۔ اوہو، تسیں دوڑو گے تے پیسے دیاں گے۔ آؤ جی۔ 1 منٹ ٹھہر جا، ہلے میں تن گناں گا فیر۔ چلو جی۔ اوہ اینڈ والے درخت نوں لا کے آؤنا۔ اک، اودھر نوں دیکھنا وا۔ اک، دو، تن۔ لو ناظرین، میں اوہنوں اوہنوں بھجاتا روپیہ 500 دا جھانسا دے کے۔ اوہ اینج چلے گئے تے آپاں اینج چل جانا۔ آ جاؤ ذرا میرے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ خان صاحب ہیں؟ جی بھائی۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، آپ طبیعت صحت کیسا ہے؟ ٹھیک ٹھاک، آپ سنائیں، طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ گھر بار خیر خیریت، بال بچے ٹھیک ہے؟ میں نے بھی پوچھنا ہے۔ اچھا، آپ بھی پوچھیے۔ آپ سنائیں، گھر بار خیریت ہے؟ الحمدللہ۔ امن ہے؟ اللہ کا۔ بال بچے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ آپ ادھر کیا کر رہے ہیں؟ ادھر ڈیوٹی کر رہا ہوں۔ اچھا، آپ سے ایک سوال پوچھوں، اس کا جواب دے گا آپ؟ پوچھیے۔ یہ بتائیں کہ 5 اور 5 10 ہو گیا۔ جی۔ 10 اور 10 کتنے ہوتا ہے؟ 20 ہوتے ہیں۔ 20 اور 20؟ 40۔ 40 اور 40؟ 80۔ 80 اور 80؟ 160۔ 160 اور 160؟ 320۔ 320 اور 320؟ 640۔ 640 اور 640؟ 1250۔ 1250، 1250 کتنا ہوا؟ 1280، 1280۔ 1280 کتنا ہوا؟ تو 1250، 1250 کہہ رہے ہو یار، آپ مجھ سے پوچھ رہے ہو، آپ خود غلطی کر رہے ہو یار۔ میں دیکھ رہا ہوں آپ کا دماغ کیسا ہے۔ گزارا کر رہے ہیں۔ نہیں، نہیں، گزارا نہیں کر، میں آپ کا دماغ چیک کروں۔ 1280 سے 1280 کتنا ہوا؟ 1280، 1280۔ جلدی بتائیں۔ 2540۔ 2540، 2540۔ 5050۔ 5050 کتنا ہو گیا؟ 10100۔ ایک جو انچ ہوتا ہے، اس میں کتنے فٹ ہوتے ہیں؟ 1 انچ میں کتنے فٹ ہوتا ہے یا فٹ میں کتنے انچ ہوتے ہیں؟ انچ میں کتنے فٹ ہوتے ہیں؟ نہیں، انچ میں فٹ ہوتے نہیں ہے۔ کیوں؟ کیسے فٹ ہوئیں گے؟ دیکھیں جی، وہ کہتے ہیں یہ جو بڑا 1 انچ ہوتا ہے۔ بڑا 1 فٹ ہو گیا، اس میں 12 انچ آ جاتے ہیں۔ 12 انچ؟ ہاں۔ 12 انچ اور 12 انچ کتنے ہوئے؟ 24 ہو گئے، 24 انچ ہو گئے۔ ہاں، 24 اور 24 کتنے ہوئے؟ 48۔ 48 اور 48؟ 48 اور 48، 96۔ 96 اور 96 کتنے ہوئے؟ بس کرو نا، زیادہ نہ ہو جائے۔ اتنا بھی ذہن کہاں چھوڑ دیتا۔ بہت شکریہ جی، thank you Khan صاحب، بہت اچھے، بہت لو you میری جان۔ باقی تہاڈی ریاضی ٹھیک آ۔ آؤ ناظرین میرے نال ذرا۔ باقی خان صاحب نے بہت اچھا یار، خان صاحب دا دماغ بہت اچھا وا کہ 1240 اور 1240 کتنا اچھا ہو گیا۔ لو دوستو، میں اس کالونی دے وچ نا یاراں دوستاں دے نال ہلا گلا کر رہیا سی۔ ایہہ بھا جی مینوں کہیا ایہناں نے کہ یار، میں ایہنوں جسٹ ایہی کہیا کہ بھا جی مینوں پانی پلاؤنا، تے پانی پلاؤن دے بہانے میں پھس گیا واں۔ ذرا تسیں سننا کہ بھا جی کی کہندے آ۔ مینوں تے ہالے تک ایہنے کچھ نہیں سنایا، صرف ایہی ہے چاہ، بسکٹ، یہ وہ ہی۔ ٹھیک ہے بھا جی، کی نام کی تہاڈا؟ میرا نام بلال شاہ جی۔ کی نام؟ بلال شاہ بھائی۔ تے منٹ آ تہاڈے کول سارے 10۔ ٹھیک ہے بھائی۔ لے دس۔ بہت ہی خوبصورت سے شعر سے سٹارٹ کروں گا۔ کہتا ہے کہ جی، چاہو جے سرداری رکھنا، کدے نہ سوچ بازاری رکھنا۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او چاہو جے سرداری رکھنا، تاں کدے نہ سوچ بازاری رکھنا۔ واہ، واہ، واہ۔ او فرشاں وچوں نہ مٹھائی، او فرشاں وچوں نہ بوہے کڈھنا، چھتاں وچوں نہ باری رکھنا۔ آہا۔ واہ، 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 کیا بات۔ فرشاں وچوں نہ بوہے کڈھنا، چھتاں وچوں نہ باری رکھنا۔ چاہو جے سرداری رکھنا، کدے نہ سوچ بازاری رکھنا۔ واہ، واہ، واہ۔ کہندا مٹھا جی، میں بندے نوں لہہ باہندی اے۔ آہا ہا ہا۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کہتے جی، میں بندے نوں لہہ باہندی اے، میں نوں اس لئی ماری رکھنا۔ واہ، واہ، واہ۔ تے چاہنا ہووے زندگی چ سکون، تے مٹھا جی منہ نوں جندا ماری رکھنا۔ واہ، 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 واہ۔ چاہو جے سرداری رکھنا، کدے نہ سوچ بازاری رکھنا۔ واہ، واہ، واہ۔ لو ناظرین، تسیں سانوں تے بلال بھائی نوں اجازت دیو۔ بلال بھائی، تہاڈے پیار دا، تہاڈے خلوص دا، تہاڈی ساری سیٹنگ دا تے تہاڈی نونی دال دا، جیہڑی اینڈنگ میں چھڈی آ۔ تے تسیں ساڈے اس چینل نوں لائک کرو، شیئر کرو تے سبسکرائب کرو۔ بہت بہت شکریہ جی۔ چلدے چلدے پاکستان زندہ باد، آرمی زندہ باد۔ بہت شکریہ۔ السلام علیکم۔